کوئی مناظرہ مباحثہ ہوئے یا کسی ملہ دے پونکن تو اسی جوابی تقریر کریے اسی اس رات نو لیلۃ القدر دی رات تو گھٹ نہیں سمجھتے تے جس دن ساڈا مناظرہ ہوئے تے مولوی اگے پھسیا ہوئے اسی اس نو غدیر تو گھٹ نہیں سمجھتے اسی تے لبدے پھرنے ہاں کوئی سانو لبے تے جڑا بندہ چیلنج پیا کردا نا میرے نال مناظرہ کرو لا شرق تو لے کے غرب تک شمال تو لے کے جنوب تک مذہب اہل بیت ادنا دا نوکر دا تمام علماء کرام نو دعوت فکر ہے جڑا کہندا نا میں بھکھی دا شیر ہاں مناظرے تے گدڑ ثابت نہ ہویا تے میں حیدری دا پتر ہی نہیں غور ہے اے میرا پیو انہاں دے وڈیاں نال لڑدا رہیا ہے غور ہے نا اے مشن آل محمد یہ کوئی اپنی صفت والی بات نہیں نہ میری کوئی یہ صفت ہے اسی وکالت ہی انہاں دی کیتی ہے جڑے سچے نے تے ساڈا پیو پتر دا زندگی نال فیصلہ ہے جب تک ساڈے دم وچ دم ہے جب تک ساتھ ساہ ہے جڑی مرضی عدالت وچ جانا پوے جس مقام تے مرضی مناظرہ کرنا پوے ایک ہاتھ وچ قرآن لے کے دوسرے ہاتھ وچ مصطفیٰ دا فرمان لے کے بڑے مضبوط کتاباں چاہ کے دس دینے حق میرے پیر علی نال کسے پہاڑیاں ٹپن والے امام نے لئی جو ہے توجہ رکھنا تہاڈی زندگی ہوے